ہر کوئی غلطی تے خطا دا پتلا ہے. غلطی ہر بندے کولو ہر عورت کولو ہو سکتی ہے. پاک ذات ایک میرے رب دیئے، دوجی رب دے نبیاں دیئے تے تیسرا اللہ دے فرشتیاں دیئے. نہ رب غلطی کر سکتا ہے، نہ اللہ دے نبی غلطی کر سکتے ہیں، نہ اللہ دے فرشتے غلطی کر سکتے ہیں. باقی سارے غلطی کر سکتے ہیں. باقی سارے لوگ خطا ممکن ہے کر سکتے ہیں، غلطی کر سکتے ہیں. غلطی دے پتلے نے جے پاک ذات رب دیئے تے بندے کولو فرشتے والی ڈیمانڈ کیوں کر دے ہو؟ میں حیران ہونا گلاں سن کے. او بھائی فرشتہ غلطی نہیں کر سکتا، بندہ کر سکتا ہے. بندہ بندہ ہے تے بندے نو بندہ سمجھیا کرو. اسی بندے کولو ڈیمانڈ کرنے ہاں اے جی فرشتے ورگا ہو جاوے. تو میں کیا فرشتہ ہے، بندہ فرشتہ نہیں بن سکتا. جی غلطیاں ہو سکتیاں نے تے بھائیا زندگی گزر دیئے کمپرومائز کر کے گزاری دی. کچھ بیوی دیا من لئی دیاں نے، کچھ منا لئی دیاں نے. پیار تے محبت نال بغیر لڑائی جھگڑے تو وقت گزاری دے. انج تعلق گزر جائے میرا رب خوش ہو جاتا ہے. میاں صاحب نے اس منظر تے آ کے بڑا پیارا نقشہ کھینچا. فرماندے نے چنگی مندی اے سجنا کولو چنگی مندی اے سجنا یارو ہو جاندی سواری یار یاراندہ اے گلا نہیں کر دے. اے اصل پرید جنا دی یاراندہ گلا نہیں کر دے. بھائیا او بد نسلے بندے ہوندے نے جنی دیر تعلق ہووے اونی دیر چنگا سمجھ دے نے. جدوں لڑائی ہو جاوے جھگڑا ہو جاوے تعلق ختم ہو جاوے پھر اس بندے دا بندے دے کول گلا کر رہے نے، شکوا کر رہے نے، شکایتاں لا رہے نے. او جی بڑا برا بندہ ہے، بڑا برا بندہ ہے، بڑا برا بندہ ہے. میں کہ جنی دیر تیرے نال چنگا چلے اونی دیر تے چنگا سی. جنہ جدوں تیرے نال تعلق ختم ہویا ہن بھیڑا ہو گیا. میں کہ سونیا نا چنگے گزرے وقت دی چنگے بندے لاج رکھ دے نے. چنگے گزرے وقت دی چنگے بندے لاج رکھ دے نے. وہ کہندے نے کی ہویا ہے بندہ لڑائیاں ہندیاں راندیاں نے، اے جھگڑے ہوندے راندے نے، اے ناراضگیاں ہندیاں راندیاں نے، لیکن میتھوں گلا نہیں ہوندا، میتھوں بد نسلی نہیں بنیا جاندا. میتھوں اپنے یار دا گلا برائیاں ظاہر نہیں کیتیاں جاندیاں. کیونکہ میاں صاحب جھنجوڑ کے بندے نو کہہ رہے نے یار یاراندہ اے گلا نہیں کرے دے. اے اصل پرید جنا دے تے چنگی مرد سجنا کولو یارو ہو جاندی سواری. فرشتہ بندہ نہیں ہو سکتا، بندہ غلطی دا بھائیا خطا کار غلطی دا پتلا ہے. پر یار یاراندہ گلا نہیں کر دے. اے اصل پرید جنا دے. میں
بڑا حیران ہونا بندہ کہندا پیا نظر آوندا ہے یار میرے تے سسرال والے میری عزت ہی کوئی نہیں کردے میرا تے سسر میری عزت ہی کوئی نہیں کردا میری ساس میری عزت ہی کوئی نہیں کردی میری تے سسرال والے گھر عزت ہی کوئی نہیں میں کیا بیلیا جنہ بیٹی دے چھڑیے جنہ اپنی عزت ہی تینوں دے چھڑیے پیچھے رکھیا کیے جے تیرے دماغ چ عقل ہووے تے سمجھ آوے جنہ اپنی بیٹی تیرے سپرد کر دیتی ہے اور عزت کنوں سمجھنا ہے او جے تو کپڑیاں نو عزت سمجھنا ہے جے تو جتیاں نو عزت سمجھنا ہے جے تو چنگا کھانے پینے نو عزت سمجھنا ہے جے تو پروٹوکول تے ٹی سی کرن نو عزت سمجھنا ہے جے تو خوشامد کرن نو عزت سمجھنا ہے پھر تیری عقل تے تحفے پھر تیری چوائس تے تحفے او بھائیا عزت چیزاں دے اندر نہیں عزت کپڑیاں تے جتیاں دے اندر نہیں بھائیا عزت کھانے دے اندر نہیں کسے نو پیسہ چنگا ہے چنگا کھانا دے گا جے حالات اوکھے نے تے کھانا تھوڑا نارمل ہوئے گا بھائیا کوئی جہیز زیادہ نہیں دے سکتا کیا انہوں عزت کرنا چھڑ دے گا انہوں عزت دا گھاٹا سمجھے گا میں کیا نہ جہیز دا نا عزت ہے نہ فرنیچر دا نام عزت ہے نہ کپڑیاں تے جتیاں دا نام عزت ہے نہ برتنا تے ڈنر سیٹ دا نام عزت ہے او بھائیا عزت بیٹی نو کہندے نے عزت اپنیاں بچیاں نو کہندے نے جیڑی بچی دا نکاح تیرے نال کر رہا ہے او ساریاں عزتاں تے تیرے سپرد کر رہے اور کی لینا ہے تائیں تے میاں صاحب فرما دینے چنگے بندے نالے اے جڑے بیٹیاں تے دیاں دیندے نے بہناں دا رشتہ کر دیں اے قدر بھی تے کوئی کردہ ہے تے جڑا کردہ ہے بندے دا پتر ہندی ہوئے جڑا کسی دی بیٹی تے دی عزت نہیں کر سکتا او بندہ اپنے آپ نو نہ سمجھے ان دے تے ڈنگرے چاہی فرق ہے کہ جانور پٹے کھاندا ہے تے اے روٹی کھاندا ہے ایو فرق ہے ان دے درمیان جڑا کسی دی ماں بہن بیٹی دی عزت نہیں کردا او کسی دیاں بہناں تے بیٹیاں دی عزت کرن والے بندے نو انسان آندے نے تائیں تے میاں صاحب فرماندے نے چنگے بندے نالے یاروں نے کی کریے او نسلاں تک نہیں بھولے دے بندہ کہن دیا پہ نظر آندا یار میرے باپ نال اس چنگا سلوک کیتا آیا یار میرے دادے دے نال چنگا سلوک کیتا آیا بھائیا نسلہ تک نسلی بندے یاد رکھ دینے چنگے بندے نال تے نیکی کریے او نسلہ تک نہیں بھولے دے برے بندے نال نیکی کریے او پٹھیاں چالاں چل دے انہاں دی بیٹی نو بھیجن گے جا جا کے بھراواں نو آکھ زمین دے وہ جا کے بھائیاں نو آکھ ہے جہیز دے وہ جا کے ماں باپ نو آکھ انہیں پیسے چاہی دینے جا کے اپنے باپ نو کہ بلیک میل کر ایموشنل طریقے دے نالے تاکہ انہاں نو سمجھ لگے جے پیسے نہ ملے طلاق دے دیواں گا جے میں نو ڈیمانڈ پوری نہ ہوئی رشتہ ختم کر دیواں گا جے میری گل نہ مننی گئی رشتہ توڑ دیواں گا میں کیا بھائیا انہاں پتر بنایا ہے تو دشمن بندا پیا ہے انہاں تینوں بیٹا بنایا ہے تو دشمن بندا پیا ہے انہاں تینوں اپنا بیٹا بنا کے رکھیا ہے تو شریکے بازی لائی رکھنا ہے بھائیا تائیں تے میاں صاحب کہہ رہے ہیں برے بندے نال نیکی کریے او پٹھیاں چالاں چلے دے اللہ اکبر
بھائیا پاک ذات میرے رب دی ہے، پاک ذات اللہ دے نبیاں دی ہے، پاک ذات اللہ دے فرشتیاں دی ہے۔ اوے بندیاں کولو فرشتیاں والی تے نبیاں والی ڈیمانڈ نہ کیتا کرو، غلطیاں یاراں کولو ہو جاندیاں نے۔ بھائیا غلطیاں بیٹیاں بہناں گھردیاں کولو ہو سکدیاں نے، غلطیاں بھراواں کولو ہو سکدیاں نے، بندے نے نا تے انہاں غلطیاں دے بارے پوچھن والی ذات میری رب ہے، تو خدا کیوں بنیا بیٹھے؟ اسی جدے گندے ہیں نا، جتنیاں اسی گناہ کرنے ہیں، یقین کرو ساڑھے گھردیاں نو پتہ لگ جائے تو سانو گھر نہ رکھن، جتنا اسی چھپ چھپ کے گناہ کرنے ہیں۔ اے میرا رب مہربان ہے کہ ساڑھے پہاڑاں جتنے گناہ ویکھ کے بھی تے اللہ روزی بند نہیں کرتا، اور زیادہ عطا کر دیندے۔ بھائیا جے اپنے ساڑھے گناہ اللہ برداشت کر دے نا تے بھیا جے تیرے رشتہ داراں کولو بیلیاں یاراں کولو گھردیاں کولو کوئی چنگی ماڑی ہو جائے، اوہ خامیاں اگنور کری دیاں نے، خوبیاں ویکھ کے تے پیار تے تعلق پہلے نالوں مضبوط کر لئی دے۔